السلام علیکم. فائیو سٹار آڈیو ویڈیو ڈی وی ڈی پوائنٹ کولیاں روڈ ڈیگا تھوڑے واسطے لے کے آئے ہیں ایک بڑا پرانا جا فوک سانگس تھی کہہ لو فوک گانا کہہ لو کہ جہد مریض اپنے پیر واسطے کچھ عقیدت رکھتے ہیں جس لیے اکثر سارے علاقے میلے یا عرس لگتے ہیں نا تو ان اپنے پیر نو راضی کرنے واسطے ایک وکھرا جا انداز جنوں کہ ونگا کہتے ہیں. آواز جناب طاہر اصغر پنڈ پیر دی ٹھیری جلال پور شریف دے کولے فائیو سٹار دی نویں ایجاد بڑی سونی ستھری جی آواز انہاں نال ساتھ دے رہے نے جناب سید اصغر شاہ صاحب پنڈ شیر گڑھ بڑی پیاری جی آواز انہاں دی بھی انہاں دوہاں دے انداز وچ دوہاں دی آواز وچ انداز وچ اے چیز تسی سنو گے وہ یقیناً تہانوں پسند آئے گی. ونگا آواز طاہر اصغر پنڈ پیر دی ٹھیری تے اصغر شاہ صاحب پنڈ شیرگڑھ پروگرام سنو پسند آوے تے تسی کامنٹس ضرور دیا کرو. شکریہ فائیو سٹار شکر گزار ہیں دوستوں کا جہاں سانو اتنا پیار تے ساڈے پروگراموں اتنا پسند کر دیو. تسی نویں گلوکار ہو تہانوں گان کا شوق ہے تسی ساڈے نال رابطہ قائم کرو اسی تہانوں پلیٹ فارم مہیا کران گے. ساڈے پروگرام تسی یوٹیوب فیس بک اور اس کے علاوہ ساری اپنی ویب سائٹ www.5stardinga.com پہ بھی دیکھ سکتے ہیں www.5stardinga.com پہ بھی دیکھ سکتے ہو. بہت بہت مہربانی شکریہ.